جناب والا، آزاد جموں کشمیر دے عام انتخابات دا جیہڑا پہلا مرحلہ سی نا، اوہ ہو گیا اے تقریباً مکمل۔ میرپور ڈویژن دے جیہڑے نتیجے نیں، اوہ ہولی ہولی سامنے آندے پئے نیں اور کافی حد تک آ چکے نیں۔ مسلم لیگ نون نے پہلے مرحلے دے وچ بڑی واضح برتری حاصل کیتی اے۔ غیر حتمی اور غیر سرکاری نتیجیاں دے مطابق کل 13 نشستاں دے اتے مسلم لیگ نو اور پیپلز پارٹی چار نشستاں دے اتے کامیاب ہوئی اے۔ لیکن اس انتخابی عمل دے دوران سامنے آن والے پرتشدد واقعات نے انتہائی سنجیدہ سوالات پیدا کیتے نیں۔ نکیال دے علاقے دے وچ مسلم لیگ نون اور پیپلز پارٹی دے کارکناں دے وچ لڑائی جھگڑا ہویا اور اس خونی تصادم دے کر کے پیپلز پارٹی دا اک جیالا آپدی جان دی بازی ہار گیا۔ اور اس افسوسناک واقعے توں بعد پورے علاقے دے وچ اک خوف اور کشیدگی دی جیہڑی لہر اے نا، اوہ پھیلدی گئی۔ بھمبر دے اک پولنگ سٹیشن دے اتے وی کافی شدید ہنگامہ آرائی دیکھن نوں ملی اے اور اوتھے کجھ شرپسند عناصر نے پورے عمل نوں ہی یرغمال بنا لیا۔ بیلٹ باکس جیہڑے نیں، اوہ کھوہ کے تے اوہ فرار ہو گئے۔ بعد وچ اوہناں نوں جیہڑا نا اوہ اگ لا دتی۔ اگرچہ الیکشن کمیشن اور انتظامیہ دا ایہہ دعویٰ اے کہ پولنگ دا عمل مجموعی طور دے اتے کہندے آ کہ جی پرامن رہیا، لیکن ووٹراں دیاں لمیاں لمیاں لائناں، گھنٹیاں تک دا انتظار اور بدنظمی دیاں تصاویر تاں کجھ ہور ہی گلاں بیان کردیاں پئیاں۔ کتے دھاندلی دیاں آوازاں آندیاں پئیاں نیں تاں کتے انتخابی ضابطہ اخلاق دیاں جیہڑیاں دھجیاں نیں، اوہ ہوا دے وچ اڈدیاں پھردیاں نیں۔ بیلٹ باکس چک کے لجان والے جیہڑے نیں نا، اوہ فائرنگ اور لڑائی جھگڑے دے واقعات نے الیکشن دی شفافیت دے اتے گہرے داغ لا دتے نیں۔ کی انتخابات صرف ایہہ نتائج حاصل کرن دا نام اے یا ایہدے وچ عوام دا اعتماد وی حاصل کرنا بڑا ضروری ہوندا اے؟ کی ساڈے ملک دے وچ کوئی وی الیکشن ایداں نہیں ہو سکدا جیہدے اتے سارے ہی جیہڑا نا اوہ اک پیج دے اتے ہون، سارے متفق ہون، سارے اس نتیجے نوں من جان؟ کیوں ہر الیکشن توں بعد ہارن والی پارٹی دوا دو جیہڑا نا اوہ واویلا مچانا شروع کر دیندی اے کہ دیکھیں جی، ہمارے ساتھ تو دھاندلی ہوگی، الیکشن جو ہے نا وہ صاف اور پھر شفاف ہوئے ہی نہیں؟ ایہہ اوہ سوالات نیں جو اج ہر عام شہری دی زبان دے اتے آئے پئے اور ایہہ واقعات ودھدے جا رہے نیں مزید۔ کی ایہناں نال مجموعی انتخابی عمل جیہڑا اوہ متاثر ہویا یا صرف چند مقامی ایہہ مسائل سی؟ ایہی بحث جیہڑی اے نا ہن زور پھڑدی پئی اے۔ پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری نے نتائج سامنے آندے ہی جیہڑا اے نا اوہ مسلم لیگ نون دے اتے دھاندلی دے شدید الزامات اوہ وی لا دتے نیں۔ اوہناں نے فوراً لایا۔ اور میرے خیال چ نا، مینوں تاں لگدا اے کہ ایہناں نے پہلے ہی سکرپٹ لکھی ہوندی اے کہ اگر ہم ہار گئے تو ہم نے یہ بولنا ہے اور اگر ہم جیت گئے تو پھر یہ بولیں گے۔ ایہہ پہلے ہی لکھیا ہوندا۔ سو اوہناں نے ایہناں انتخابات نوں مکمل طور دے اتے آکھیا کہ بھئی ایہہ ٹھیک نہیں ہوئے، ایہہ بڑے متنازعہ نیں۔ بلاول بھٹو زرداری دا ایہہ کہنا اے کہ شفافیت توں بغیر ملن والا مینڈیٹ کدی وی عوامی مسائل حل نہیں کر سکدا۔ اور اوہناں دے بقول آزاد کشمیر دے روشن مستقبل دا فیصلہ صرف اور صرف اوتھے دی عوام ہی جیہڑی نا اوہ کر سکدی اے اور اوہنوں ہی کرن دینا چاہیدا اے۔ اوہناں نے اس گل دے اتے زور دتا اے کہ کشمیریاں نوں وی تمام تر جیہڑیاں بنیادی سہولتاں نیں، جیہڑے اوہناں دے حقوق نیں، اوہ ملنے چاہیدے نیں اور اوہ ایہناں دے حقدار نیں۔ بلاول بھٹو نے مہاجرین دیاں نشستاں دے اتے شفافیت دے فقدان نوں شدید تنقید دا نشانہ وی بنایا اور نالوں نال ایہہ وی آکھیا کہ متنازعہ حکومت دے کولے کوئی وڈا یا اہم فیصلہ کرن دا اخلاقی جواز نہیں ہوندا۔ کشمیر اک انتہائی حساس خطہ اے، جتھے دی سیاست براہ راست اوہدے مستقبل دے نال جڑی ہوندی اے۔ اوہناں نے تمام حلقیاں دے وچ انتخابی بے ضابطگیاں دیاں تحقیقات اور کئی مقامات دے اتے دوبارہ پولنگ کراؤن دے اتے وی زور دتا اے۔ ہن بندہ ویسے پچھے کہ ایتھے اک دفعہ نہیں ٹھیک ہوندے انتخابات تے کہندے کہ دوجی دفعہ کرا لو۔ پہلی دفعہ بڑی مشکل نال ہوندے پئے۔ دوسرے پاسے مسلم لیگ نون دے رہنما وی جیہڑے نیں اوہ وی چپ تاں خیر بہندے نہیں ہیگے۔ ہن تاں اوہناں دے کولے حکومت وی ہیگی اے، ہن تاں اوہناں دے کولے لائسنس اے کھل کے بولن دا۔ اوہ نہیں چپ بہندے، اوہ بولدے آ۔ اوہناں نے پیپلز پارٹی تے جیہڑے جنے وی الزامات سی نا، اوہ سارے مسترد کر دتے آ۔ نون لیگ دے رہنماواں دا ایہہ کہنا اے کہ اوہناں دی کامیابی اوہناں دے ترقیاتی کماں دے کر کے اور بہترین کارکردگی دے کر کے آ۔ بھائی لوکی سانوں پسند کردے آ، سانوں لوکاں نے ایداں ووٹ نہیں دتا۔ اور اوہناں نے اک سادہ جیہا اور لاجواب جیہا اک سوال وی چکیا اے کہ آزاد کشمیر دے وچ ایس ویلے پیپلز پارٹی دے کولے ہی وزیراعظم، حکومت اور پوری انتظامیہ جیہڑی اے نا اوہ ہیگی اے، موجود اے اوہدے کولے، تے فیر نون لیگ بھلا ایہہ دھاندلی کداں کر سکدی اے؟ اور اوہناں دا ایہہ وی کہنا سی کہ وزیراعظم شہباز شریف نے ہمیشہ کشمیر دی ترقی نوں آکھیا کہ بھائی میری تاں اولین ترجیح جیہڑی ہے نا، اوہ کشمیر دی ترقی ہے۔ اوہناں نے پیپلز پارٹی نوں مشورہ وی دتا ہے کہ ہار نوں تسلیم کرنا سکھو اور جیہڑا ایہہ بے بنیاد جیہڑی الزام تراشی ہے نا، ایہہ نہیں کرنی چاہیدی۔ اس دوران آزاد کشمیر دے چیف الیکشن کمشنر نے میدان دے وچ آ کے الیکشن نوں بالکل پاک اور شفاف قرار دے دتا ہے۔ اوہناں نے آکھیا کہ جی ایہہ ساریاں سیاسی جماعتاں نوں برابر دا موقع ملیا ہے اور پولنگ پرامن ماحول دے وچ جیہڑی ہے نا مکمل ہوئی ہے اور اوہناں نے سیکیورٹی اداریاں دے پازیٹو، اک مثبت کردار دی وی بڑی کھل کے تعریف کیتی ہے۔ لیکن ایتھے فیر اک سوال سامنے آندا ہے، اگر الیکشن کمیشن انتخابی عمل نوں شفاف قرار دیندا پیا ہے اور سیاسی جماعتاں ایہنوں متنازعہ کہندیاں پئیاں نیں، تاں عوام یقین کرے تاں کیہدی گل تے کرے؟ اور ایہہ سوال صرف آزاد کشمیر دا نہیں ہے، ایہہ پاکستان دی انتخابی سیاست دا وی ہیگا ہے۔ تقریباً ہر وڈے الیکشن توں بعد دھاندلی دے الزامات، سمجھ لو کہ جیویں ساڈی روایت ہی ہو گئی ہے، ساڈی روٹین دا حصہ ہے کہ جب بھی الیکشنز ہوں گے، اس کے بعد دھاندلی کا الزام لگانا ہے۔ کسے جگہ تے لڈو تے مٹھائیاں کھاندے پئے ہوندے آ، کہ ڈھول وجدے پئے ہوندے آ، نچدے پئے ہوندے آ، دوجے پاسے اک پارٹی کہندی ہے کہ جی یہ دیکھیں جی، ہمارے ساتھ زیادتی ہو گئی۔ ایہہ تاں روایت ہی بن گئی۔ کدی جتن والا مطمئن ہوندا تے کدی ہارن والا اعتراض کردا، ایہہ روایت ہے ساڈی۔ لیکن اس سارے دے وچ نقصان کیہدا ہوندا ہے؟ سب توں وڈا نقصان ہمیشہ جیہڑی چکی ہے نا، اوہدے وچ جیہڑا رگڑا لگدا ہے نا، اوہ عوام نوں لگدا ہے۔ سب توں وڈا نقصان عوام دے اعتماد دا ہوندا ہے۔ جمہوریت صرف ووٹ پان دا ناں نہیں ہیگا کہ جیہنوں اسی کہنے آں کہ جی بڑی ڈیموکریٹک کنٹری ہے کیونکہ جی ووٹ پان جاندی ہے۔ ووٹ نال صرف جمہوریت نہیں بندی۔ جمہوریت اک اعتماد دا نام وی ہوندا ہے، بھروسے دا نام ہوندا ہے۔ اگر عوام دے ذہن دے وچ شکوک و شبہات پیدا ہون تاں انتخابی نتائج وی تنازعے دا شکار ہو جاندے ہن۔ اور اسی واسطے شفافیت صرف ہونی نہیں چاہیدی۔ ایہہ شفافیت جیہنوں کہندے آ نا، ایہہ دو فے والی شفافیت، ایہہ نظر وی آنی چاہیدی ہے۔ ایہی مضبوط جمہوریت دی بنیاد ہوندی ہے۔ جناب والا، الیکشن دا دوسرا مرحلہ 6 دن توں بعد مظفرآباد ڈویژن دے نو حلقیاں دے وچ ہون جا رہیا ہے، لیکن کی الیکشن کمیشن دوسرے مرحلے دے وچ وی ایہناں غلطیاں نوں دوبارہ دہرائے گا یا ایہناں غلطیاں توں کجھ سکھے گا؟ کی ووٹرز نوں آسانی نال تحفظ اور بروقت سہولیات ملن گیاں یا ایہہ وی گڑبڑ گھوٹالا چلدا رہوے گا؟ آزاد کشمیر دے وچ انتخابات دے کامیاب انعقاد توں بعد کالعدم جیہڑی کمیٹی ہیگی ہے، اوہ وی تشدد دے اتے اتر آئی ہے۔ اور پچھلے دناں دے وچ کالعدم کمیٹی دے کارندیاں نے راولاکوٹ دے ول مارچ کرن دی کوشش کیتی، جد کہ قانون نافذ کرن والے اداریاں نے فیر اوہناں نوں اوتھے ہی فل سٹاپ لایا کہ رکو ذرا، صبر تو کرو۔ روکیا فیر اوتھے تاں اوہناں نے اگوں فائرنگ کرتی، تشدد کیتا، آگزنی کیتی۔ ایہہ پرتشدد مظاہرین نے سیکیورٹی فورسز دیاں گڈیاں نوں اگ لائی اور چیک پوسٹ دے اتے بزدلانہ حملہ کیتا۔ اس افسوسناک واقعے دے وچ رینجرز دا اک بہادر سپاہی علی رضا جام شہادت نوش کر گیا، جدکہ پولیس دے تن اہلکار شدید زخمی ہوئے۔ سیکیورٹی ماہرین دے مطابق ایہہ حملہ جمہوری عمل اور عوام دے اعتماد نوں ٹھیس پہنچان دی اک گہری، گندی، بھدی اک سازش ہے۔ ریاستی املاک نوں نقصان پہنچانا اور قانون دیاں دھجیاں اڑانا ایہہ کسے وی صورت قبول نہیں کیتا جا سکدا، کوئی وی قبول نہیں کردا۔ اور اداریاں نے شدید اشتعال انگیزی دے باوجود جس حوصلے اور صبر اور پیشہ ورانہ صلاحیت دا مظاہرہ کیتا، اوہ قابل تحسین ہے۔ اوہناں دی تعریف کرنا بندا ہے۔ حکومت اور سیکیورٹی فورسز نے واضح پیغام دتا ہے کہ ریاست دی عملداری دے اتے کوئی وی اسی سمجھوتا نہیں کرنا اور پرتشدد عناصر نوں قانون دی گرفت وچ لے کے آواں گے۔ آخر دے وچ سوال صرف اک ہی ہے، آخر ہر الیکشن توں بعد ایہہ شفافیت دا جنازہ کیوں نکلدا ہے؟ کی اسی اس طرح دے انتخابات نہیں چاہندے کہ جنہاں دے نتیجے آن تاں دونوں پارٹیاں، مخالفین وی قبول کرن؟ یا ہر انتخاب توں بعد صرف اور صرف ایہہ سیاسی جیہڑی جنگ ہے، ایہہ شروع ہونا لازمی ہے؟ نظام نوں بدلے بغیر عوامی اعتماد دی بحالی ایہہ ممکن نہیں ہو سکدی۔ اور دھاندلی دے الزامات دا ایہہ سلسلہ میرے خیال دے وچ تاں آخرکار بند ہونا چاہیدا ہے۔ جمہوریت دی بقا صرف اور صرف ووٹ پان نال نہیں ہوندی، بلکہ اس ووٹ دے تقدس نوں بچاؤن دے وچ ہوندی ہے۔ فیصلہ صرف سیاسی جماعتاں نوں نہیں کرنا ہوندا، بلکہ اداریاں نوں وی کرنا چاہیدا ہے اور سب توں ودھ کے ایہہ کہ عوام نوں وی کرنا چاہیدا ہے، کیونکہ مضبوط جمہوریت اوہی ہوندی ہے جتھے ووٹ دے اتے مکمل طور دے اتے اعتماد ہووے اور نتائج دے اتے وی اعتماد ہووے اور فیر نظام دے اتے وی اعتماد ہووے۔ لیکن جیہڑا ایہہ اعتماد ہے، ایہی تاں اڈیا پیا۔ اعتماد ای تاں ہوندا نہیں پیا۔ اللہ کرے کہ اعتماد ہووے کسے دے اتے، جلد ہووے، ہر بندہ اک پیج تے ہووے، اک دوجے دی منے سنے، لڑائی جھگڑے ختم ہون اور ہر پاسے امن ہووے۔